لاہور شہر دے مختلف تھاواں اتے مویشی منڈیاں سج چکیاں نیں۔ سکھیاپل دی وڈی مویشی منڈی وچ ایس ویلے تل دھرن دی وی جگہ نہیں ہے تے جتھے سوہنے قد و قامت والے بیل، نخرے وکھاندیاں گاواں تے چمکدے بکرے شہریاں دی توجہ دا مرکز بنے ہوئے نیں۔ پر جتھے جانوراں دیاں ادائیاں شہریاں نوں بھا رہیاں نیں، اوتھے ہی انہاں دے آسمان نوں چھوہندیاں قیمتاں خریدار دے ہوش وی اڑا رہیاں نیں۔ ہور تفصیلات جاننے آں اقرا لیاقت دی اس رپورٹ۔ لاہور وچ عید قربان دی آمد آمد ہے تے سکھیاں پل راوی تے مویشی منڈی پوری شان و شوکت نال سج چکی ہے۔ منڈی وچ جدھر وی ویکھو، دور دراز علاقیاں توں لیاندے گئے سوہنے، تندرست تے لمے تگڑے چوپائے ڈیرے لائے نظر آندے نیں۔ اداواں، نخرے، چمکدی کھل تے رعبدار قد و قامت، ایہہ بیل، بچھڑے تے بکرے اپنی خوبصورتی نال شہریاں نوں اپنے ول کھچ رہے نیں۔ کوئی انہاں نال سیلفیاں بنا رہیا تے کوئی انہاں دی چال ڈھال ویکھ کے حیران ہے۔ 10 لکھ منگ رہیا، کوئی 8 لکھ منگ رہیا۔ ساڈی کیپیسٹی ہیگی اے 3 لکھ دی، تے 3 لکھ توں اتے جانور، 3 لکھ توں تھلے نہیں مل رہیا۔ تقریباً 4 لکھ، 5 لکھ توں تھلے جانور نہیں، 4 من دا، 4.5 من۔ 6.5 لکھ وچھا، کوئی 7 لکھ روپیہ۔ جو 3.5 لکھ روپے دا وچھا ہے نا، اوہدا 6.5، 7.5 لکھ روپیہ منگ رہے نیں۔ اوہناں نوں ریٹ لاندے آ تے اوہ اگوں غصہ کردے نیں۔ غلط کر رہے نیں، کیونکہ اوہ لین رسک، رسک نہیں لینا چاہیدا۔ غلط کر رہے نیں۔ جتھے روزی مناسب لبھدی اے، جانور ویچو، ویچ کے فروخت کر گھر جاؤ۔ وپاریاں دا اپنا ہی دکھ ہے۔ انہاں دا کہنا ہے کہ گڈیاں دے کرائے، چاریاں دیاں قیمتاں تے منڈی دے خرچے اینے ودھ چکے نیں کہ گھٹ قیمت تے جانور ویچنا انہاں دے وس دی گل نہیں رہی۔ سکھیاں پل راوی دی منڈی دے وچ قیمتاں the graph جیہڑا ہے، چاہے کجھ وی ہووے، سنت ابراہیمی دی ادائیگی واسطے شہریاں دا جوش و جذبہ گھٹ نہیں ہو رہیا ہے۔ امید کیتی جا رہی ہے کہ آن والے دناں دے وچ قیمتاں گھٹ ہون گیاں تے شہری اپنی پسند دے جانور زیادہ توں زیادہ خرید سکن گے۔ اقرا لیاقت، چوپال، لاہور۔